والیاں نویاں ووہٹیاں، میری گل سن لو۔ ایہہ تہانوں جیہڑے ویاہ دا چاء چڑھیا ہویا نا، ایس لئی پہلاں ای تیاری پھڑ لو۔ جیہڑی چھنی کاکیاں جی ممی جی دا راگ الاپیا ہویا اے نا، خطاب تہانوں وی چلاک نونہاں والے ای ملنے نیں۔ ایس لئی کوئی لوڑ نئیں لولے پوچے لان دی۔ جیہڑا بندہ جیہڑے حساب دا اے، اوہنوں اوسے حساب چ رکھو۔ 6 مہینے بعد تہانوں وی ایہو سنن نوں ملنا کہ تمہاری زبان تو بہت قینچی کی طرح تیز چلتی ہے۔ ایسے لئی پہلاں ای دس دو کہ جیبھ قینچی نئیں، ٹوکے ورگی آ۔ ویکھو، سدھی گل کوئی کردا نئیں تے پٹھی گل کسے نوں کرن نئیں دینی۔ اپنا بندہ تسی قابو کرو نہ کرو، سنن نوں تہانوں ایہو ملنا وا، آئے ہائے، پتہ نہیں ہماری بیٹی کو کیا کھلا دیا ہے، اب تو ہماری سنتا ہی نہیں۔ سندا تے اوہ تہاڈی پہلاں وی نئیں سی تے میری قسمت ماڑی سی کہ ایہہ میرے پلے پے گیا۔ مونہہ ویکھو ایہدا، جیویں باندر نوں کڑل پئی ہوندی آ۔ گل کرو تے انج لگدا اے جیویں پونڈاں دی کھگڑ نوں چھیڑ دتا وا۔ تیرے ماپے تے فیر وی چنگے نیں کہ تینوں کڑی دے دتی، نئیں تے جیہو جیہا تہاڈا منڈا وا، اینوں کوئی دوجی واری سالن نہ دوے۔ تے اک ہور گل، جے تسی اپنے ہر مسئلے چ اپنے ماں پیو نوں شکایت لائی نا، میں تہاڈیاں ناساں بھن دینیاں۔ تے جیہڑیاں ماواں اپنی کڑیاں دے کن بھردیاں نیں، میرے ولوں ایسی ماواں دے کناں وچ چیخاں مار کے دوڑ جاؤ۔ ایہناں دے اپنے رولے مکدے نئیں تے ایہہ چاہندیاں نیں کہ تہاڈے وی رپڑ پئے رہن۔